نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ امام الانبیاء نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے کہ میں انہاں پتھراں نو بھی پہچاننا ہے جو میرے تے درود پڑھیا کردے نے۔ درود پڑھنا حکم خداوندی ہے اور اہل سنت دی محافل دی ایک خوبی اور حسن ہے کہ ساڑھے ہاں جدوں بھی درود پڑھیا جاندہ ہے وہ کسے نو ساڑن واسطے نہیں پڑھیا جاندہ بلکہ کلیجہ ٹھارن واسطے پڑھیا جاندہ ہے۔ درود پڑھن دے مقاصد وچوں ایک مقصد یہ بھی ہے کہ ذرا درود پڑھ اور پتہ چلے خالص شاید بھی جب اتنی مٹھی نہیں کردہ جتنا محمد دے نام دیاں میمہ زبان نو مٹا کر دیں دیاں نے۔ ان کا نام لبوں پر آئے میٹھا میٹھا منہ ہو جائے تو ذرا اس تلخی دے ماحول وچ اس دنیا دی پریشانی دے عالم وچ کچھ دیر اپنے وجود نو مٹھا کرن واسطے مٹھے مدینے وچ لیٹے مٹھے آقا تے ذرا درود پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ۔ زینت محفل عالی مرتبت معزز علماء کرام حاضرین محفل السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میرے انتہائی محبت فرمان والے بھائی جناب محمد تصور ارائیں صاحب نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار فرمایا کہ حاجی محمد نواز خان صاحب، محمد عرفان خان صاحب، حاجی محمد الیاس خان اور محمد نعیم خان دیگر احباب ایک ایسی محفل دا انعقاد کر رہے ہیں کہ جس دے اندر آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی محبت و شریعت دا پیغام حضور دے غلامہ تک پہنچایا جائے اور خواہش ہے کہ تو حاضر ہو۔ میرے رب کریم نے وعدہ فرمایا، وعدہ مطابق کرم فرمایا، وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ میں بانیان محفل نو مبارکباد پیش کر دیں کہ اتنی عظیم الشان محفل دا انعقاد فرمایا۔ نال ایک اپیل بھی کرانگا کہ محفل ایک تلاوت، ایک نعت اور ایک خطاب ہونا چاہیے تاکہ محفل وچوں پیغام لے کے آدمی اس رات تہجد واسطے بھی بیدار ہو سکے کہ میں نے اپنے آقا دا پیغام سنیا ہے۔ اتنی لمبی محفل کہ محفل تو بعد فجر دی نماز ہی کوئی نہ پڑھ سکے تو پھر ایسی محفل دا فائدہ نہیں ہے۔ تو محفل نو مختصر کرو، ساری رات جو محفل ہے نا وہ چاہے جتنے مرضی نعرے لگ جان، جتنا مرضی لنگر ہوئے، اگر محفل وچ آن والا میرے مصطفیٰ دے کردار نو نہیں سمجھ سکیا اور حضور دی شریعت تے عمل نہیں کر سکیا، محفل تو بعد پتہ چلے گا کہ محفل دا رزلٹ کیا نکلے ہے۔ اور محفل دا رزلٹ لوگاں دی واہ واہ تے نہیں ملدا، عمرے دے ٹکٹ تے نہیں ملدا، اچھے لنگر تے نہیں ملدا۔ محفل تو بعد اگر تواڈے علاقے دی مسجد دے نمازی بڑھ گئے نے تو پھر مبارک ہوئے، تواڈی محفل دا نتیجہ نکل آیا ہے، کیونکہ مصطفیٰ دا پیغام سن والیاں دے دل انہاں نو طہارت نصیب ہو گئی اور اکھاں نے قرآن دے صفحے دیکھنے شروع کر دیتے اور زبان نے گالیاں چھڑ کے محمد تے درود پڑھنا شروع کر دیتا ہے۔ اور اگر تیری محفل تو بعد کسی ناراض نے بہن براواں نال صلح کر لئی ہے تو محفل دا نتیجہ نکل آیا ہے۔ اور اگر ماں باپ اس بات دی گواہی دین کہ میلاد تو بعد ساڈا پتر ساڈا ادب کرن لگ پیا تو پھر محفل دا نتیجہ نکل آیا ہے۔ تو آپ نے توجہ فرمانی ہے۔ میں نے کچھ باتاں عرض کرنیاں نے، وقت کیونکہ کافی ہو گئے ہے اور میں نے ایک لمبا سفر بھی کرنا ہے، 7 گھنٹے دا میرا سفر بھی ہے، تو میں اتنی بات کرانگا کہ جو آپ اچھی طرح سمجھ سکو۔ 45 منٹ میڈیکلی طور تے کوئی بھی انسان دوسرے انسان نو توجہ نال سن سکتا ہے، اس تو بعد توجہ بٹ جاندی ہے۔ میں نے کچھ چیزاں عرض کرنیاں نے، آپ نے توجہ فرمانی ہے۔ میں مختصر جے وقت وچ 3 باتاں آپ حضرات دے سامنے رکھنا چاہنا ہے
पहले नंबर ते कि महफिल मनाने दे मकासद क्या ने, महफिल क्यों मनाई जाती है। दूसरे नंबर ते कि अल्लाह ने साडे ते जो एहसान फरमाया है वो एहसान क्यों फरमाया है, हुजूर क्यों तशरीफ ले आए ने, आका दी बेसत दा मकसद क्या है। और तीसरे नंबर ते अगर साडे ते एहसान होया है और असी कमली वाले दे उम्मती बन गए हाँ, एक लम्हे वास्ते इस पिंडाल विच आने वाले हो सोचियो कि हुजूर दा उम्मती होना कितना बड़ा एजाज है। हजरत मूसा अलैहिस्सलाम ओ नबी ने कुरान विच जिन्हां दा नाम भी सब तो कुरान विच जिन्हां दा जिक्र भी सब तो ज्यादा आया है। और इस शान वाले ने कदी डंडा सुटदे ने ते सप बन जांदा है, चुकदे ने ते आसा बन जांदा है, कदी पत्थर ते मारदे ने ते पानी कढ लैंदे ने, पानी ते मारदे ने ते पत्थर कर देंदे ने, और कदी अपनी बगल विच हाथ डाल के निकालदे ने ते चन्न दी तरह चमकदा है। मेरे रब ने ना अपने नबी नूं फिरौन दे दरबार विच फिर ओ इज्जतां तो नवाजिया कि जमाना मन गया कि पूरी दुनिया भी जादूगर बन जाए पर रब दे यारां नाल मुकाबला नहीं जी हो सकदा, रब दे प्यारियां नाल मुकाबला नहीं हो सकदा। तो इतनी शान वाला नबी एक दिन कोहे तूर ते जाके अर्ज करदे ने, मालिक एक अदी नबूवत वापस लैके मैनू अपने मुहम्मद दा उम्मती नहीं बना देंदा। तो हुजूर दा उम्मती होना इतना बड़ा एजाज है। तुसा मैं दुआ एक नहीं सी मंगी, कोई वसीला नहीं पाया, कोई वास्ता नहीं पाया, अल्लाह ने सानू पैदा ही अपने महबूब दी उम्मत विच फरमा दिता। तो तीसरा जो सबक है वो ये है कि उम्मती तो बन गए हैं, हुण कदी सोचिया बा उम्मती होने दी हैसियत नाल साडी ड्यूटी क्या है। भाई बाप अगर औलाद दा ख्याल रखे तो अच्छा बाप है, क्योंकि अपनी ड्यूटी पूरी कर रहे हैं। अगर औलाद दा ख्याल नहीं रख रहा, अच्छी तरबियत नहीं कर रहा, औलाद बिगड़ गई है तो बाप कदी अच्छा बाप नहीं हो सकता। खामद अगर अपनी बीवी दा ख्याल नहीं रखता और जगह जगह ते उसकी बेइज्जती दा सबब बनता है और पूरे खानदान विच अपनी बीवी ते रोप पा के मार के गालियां दे के तो समझदा है कि मैं मर्द हाँ, तो वो खामद कदी अच्छा खामद नहीं हो सकता। अच्छा खामद वही है जो बीवी नाल इंज वक्त गुजारे जिवें मेरे मुस्तफा ने अपनी अज़वाज दे नाल वक्त गुजारिया है। और साडे हाँ ये मसला बन चुका है कि लड़का शादी तो पहले पूरे टब्बर नूं 24 घंटे पानी पिलांदा रवे ना बहुत चंगा है, ते जे बीवी नूं पिला दिता ते रन मुरीद बन गया। वो बीवी नूं पानी पिलाण नाल रन मुरीद नहीं बनदा, नबी दी सुन्नत ते अमल हो जाया करदा है, मेरे मुस्तफा दे तरीके ते अमल हो जाया करदा है। लेकिन असी क्योंकि अपने मिजाज विच ना चीज़ां नूं समझते नहीं, तो अगर खामद अपने हुकूक अदा कर रहे हैं और बीवी दा ख्याल रख रहे हैं, अच्छा खामद है। अगर गाली देंदा है, जुबान ते गंद है, हाथ उठांदा है, वो कदी अच्छा खामद नहीं हो सकता। बेटा अगर माँ बाप दी इज्जत समझ रहा है और उन्हां दी इज्जत कर रहा है, उन्हां सामने उफ नहीं करता, तो बेटा अच्छा बेटा है। अगर उसने माँ बाप दी इज्जत नहीं की, वो भावें वजीर और बादशाह भी बन जावे, अच्छा बेटा नहीं हो सकता। इसी तरह मुल्क के अंदर रह के अगर तेरा किरदार अच्छा नहीं, अगर महल्ले वाले तेरे कोलों तंग ने, तो फिर तू एक अच्छा शहरी नहीं हो सकता। यानी हर किसी दा अपना रहन दे कुछ तरीके ने, कुछ उसूल ने। अगर नौकरी कर रहा है तो उत्थे भी किसी उसूलों के तहत रहना पवेगा, घर विच रह रहा है तो उत्थे भी अपनी जिंदगी नूं किसी उसूल के मुताबिक गुजारना है। हुण हर जगह ते तू दसदा है कि मैं अच्छा हाँ, क्या जमाने नूं ये भी दसिए कि मैं मुस्तफा दा उम्मती भी अच्छा हाँ। ये तीन चीज़ां ने काबिले गौर, क्योंकि साडी महाफल विच ऐसी गुफ्तगू बहुत कम होने लग पई और तबीयत की तरफ देखण लग पिया। बड़ी माजरत नाल फिर माजरत नाल साडी महफिलां विच जितनी तवज्जो मियाँ मुहम्मद दे कलाम ते दित्ती जांदी है, इतनी हजरत मुहम्मद दे कुरान ते नहीं दित्ती जांदी, इतनी मुस्तफा दे फरमान ते नहीं दित्ती जांदी। अगर साडे घरां दे अंदर शेक्सपीयर दे नावल दी बजाय बुखारी शरीफ समझाई जांदी तो अज मिजाज कुछ और होंदा। साडे घरां दे अंदर मेरे भाइयों इमरान सीरीज की बजाय और रियाजुस सालिहीन पढ़ाई जाती तो अज मिजाज कुछ और होंदा। काश असी अपनी औलाद नूं ए ना दसदे अंग्रेज चंद ते किवें पहुंचे है, ये दसदे मुहम्मद ने चंद दे टुकड़े किवें कीते होए ने, तो फिर मिजाज कुछ और होंदा। काश असी अपनी औलाद नूं ए ना दसदे कि टार्जन शेर नूं किवें गिराया सी, ये दसदे शेर मुहम्मद दे सहाबियां नूं सलाम किस तरह करदा होंदा सी और हुजूर दे गुलामां दी नौकरी किस तरह करदा सी, तो
تو مزاج کچھ اور ہوندے اگر اسی اپنی اولاد نو ہر کلیز دی تلوار دی وار دی بجائے علی دی ذوالفقار دا وار سمجھا دیندے، خالد ابن ولید دی تلوار سمجھا دیندے، صلاح الدین ایوبی دی تلوار سمجھا دیندے، اور اگر تلوار نو نہ سمجھ سکدے تو ایک واری رضوی دی للکار سمجھا کے دس دیندے، اگر غلام دی للکار بھی کتنا اثر ہے تو علی دی تلوار بھی کتنا اثر ہویا ہوگا۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ وقت بہت کم ہے، میں زیادہ بات سمجھانا چاہنا ہے، اللہ برکت دے وے۔ اگر اسی اپنی بچیاں نو باربی اور سنڈریلا دے قصیاں اور فراقاں اور سینڈلاں دی کہانیاں دی بجائے فاطمہ زہرا دی چادر تطہیر اور عائشہ صدیقہ دی پاک دامی دی تذکرے سناندے رہندے تو آج مزاج کچھ اور ہوندا، لیکن اساں نے نا ہر چیز اپنے چسکے دی کیتی۔ اساں میلاد تے لنگر بھی وہ پکایا جو سانو پسند آتا ہے۔ بھائی بریانی تو پکائی کدی پڑی با نبی پاک بریانی شوق نال کھا دی؟ میلاد دا لنگر سی نا، پتر دی سالگرہ ہوئے تے کیک او دی مرضی دا آندہ ہے، پورا ٹبر کہوے نا با پائن ایپل کیک آننا ہے، وہ ایک بچہ کہندہ نہیں سالگرہ میری ہے چاکلیٹ کیک آئے گا تے پھر چاکلیٹ ہی لے آنا پہندہ ہے۔ کیوں؟ وہ جدی محفل ہے، جدی خوشی ہے، مرضی تیو دے چلے گی۔ حضور نو تو کدو پسند سننا تے کدوان دی دیکھ کیوں نہیں پکی؟ کیونکہ کدو پکاندے نا تے بندے راضی نہیں سن ہوندے، اتھے بھی کدو کھانے نے، او بھائی کدو تے میرے مصطفیٰ نو پسند سن، تو تے میلاد والے دن پکائی کدو، کیوں؟ اگر میلاد نبی دا تے مرضی بھی تے نبی دی چلے گی نے۔ تو ایک مزاج اپنا بنا لو، اپنے آپ نو شریعت دے مزاج وچ لے کے آؤ، تو آؤ میں پھر انہاں چیزاں ول لے کے جاننا ہے کہ محفل منان دے مقاصد کیا نے اور حضور دا میلاد کیوں ہویا، انہاں دونوں چیزاں نو ملا کے سمجھانا چاہنا ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، ذرا سنو میرے رب نے کس انداز نال پہلے ذکر کیتا کہ میں کرم کتنا بڑا کیتا ہے، اور پھر دسیا کہ محبوب بھیجیا تو کیوں بھیجیا۔ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، بے شک اللہ نے مومنہ تے احسان فرمایا، اور خالی احسان نہیں، احسان عظیم فرمایا، بہت بڑا احسان کیتا کہ انہاں وچ اپنا محبوب بھیجیا، اپنا رسول بھیجیا، من انفسہم انہاں وچوں بھیجیا۔ حضور آئے، بہت بڑا احسان۔ کیوں بھیجیا اپنے محبوب نے؟ تین چیزاں اس آیت وچ بیان کیتیاں گئیاں، اور بھی بہت ساریاں چیزاں نے قرآن وچ مل دیاں نے، لیکن تین کم دسے کہ میرا محبوب اے کرن آیا ہے۔ پہلے نمبر تے فرمایا یتلو علیہم آیاتہ، میرا خیال ہے ساڑھے نقیب صاحب جا رہے نے، تو میں پھر انہاں آگے ہاتھ جوڑ کے عرض کروں گا کہ اللہ تو انہوں مزید برکتاں دے وے، مزید عزتاں دے وے، لیکن اہل سنت دے اسٹیج تے جدوں بیان کرو، نقابت کرو تو بڑا سنبھل کے بولیا کرو، کوئی ایسا جملہ نہ نکلے۔ میں کیونکہ سرعام بات ہوئی، ویڈیو بن رہی سی تو انہاں دی اصلاح واسطے کیا کہ یزید واقعی پلیتے، یزید واقعی گندہ ہے، یزید ساڑی جتی دی نوکتے ہے، کیونکہ جنہوں حسین پسند نہیں کیتا اسی نہیں کر سکتے، پر جنہوں حسن پسند کیتا ہے انہوں تے کرنا پوے گا نا۔ جدے نال حسن نے صلح کیتی ہے ادے نال تے کرنی پوے گی۔ یزید خود گندہ ہے، نسل گندی نہیں، ادے والد بھی صحابی نے، ادے دادا بھی صحابی نے۔ جد رب اور رسول نے معاف کر دیتا ہے اسی کون ہوندے ہیں منہ کھولن والے؟ تو ایک صحابی حضور دی نعت لکھ کے لے آئے، عرض کیتی آقا میں پڑھنا چاہنا ہے۔ حضور نے فرمایا نہیں، پہلے جا ابو بکر نو چیک کرا، اگر وہ میرے سامنے پڑھن دے قابل ہیں تو پھر میرے سامنے پڑھی، ورنہ نہیں اتھے تے جو جس دا دل آندا ہے۔ تو میں پھر عرض کراں گا سنا خانہ نو، نقابہ نو، خطبہ نو کہ خدا دا واسطہ جے آل سنت دی اسٹیجاں تے آل سنت دا عقیدہ بیان ہونا چاہیے، دوجیاں دا نہیں ہونا چاہیے۔ سٹیج سنیاں دا ہے تے گل سنیاں دی ہونی چاہیے، اور سنی تیو نے کوئی ابو بکر نہیں مندا، کوئی عمر نہیں مندا، کوئی علی نہیں مندا، وہ اتھے جیڑا لے آؤ سنی ہضم کر جاندے نے، کیونکہ سانو سارے ہی چنگے لگدے نے، اسی ساریاں نال ہی پیار کردے ہاں۔ تو
تو اللہ رب العزت نے محبوب بھیجیا تو پہلا کام حضور کیوں آئے؟ یتلو علیہم آیاتہ، تاکہ اللہ دی آیات نال قرآن نال رابطہ جوڑ دیتا جائے اور انہاں نو قرآن دی آیتاں پڑھ پڑھ کے سنائیاں جان تاکہ وہ قرآن دے مطابق اپنی زندگی گزار سکن۔ میں دعوت فکر دینا ہے، زندگی کدی کوئی معاملہ کرن لگے ہیں قرآن کھول کے قرآن کولو مشورہ منگے ہیں؟ میرے رب کریم نے فرمایا لا رطب ولا یابس الا فی کتاب مبین، کوئی مسئلہ ہوئے خشکی دا، تری دا، حاضر دا، غائب دا، ہر ایک مسئلے دا حل قرآن بیان کرتا ہے۔ اور پتہ جے قرآن کتنی رہنمائی دیندہ ہے؟ حضرت علی فرماندے نے میرے اونٹ دی رسی گم جاوے نا میں قرآن کھول کے ڈھونڈ لینا کتھے پئی ہوئی ہے۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دے کول غلام دوڑدا آیا، حضور آپ دی جڑی سب تو چنگی اٹھنی تے جڑی تانوں زیادہ پیاری سی نا او غائب نس گئی ہے، پتہ نہیں کدھر گئی ہے۔ تو آپ نے فرمایا قرآن لے کے آؤ۔ حضور اونٹ نہیں فرمایا قرآن لے کے آؤ، قرآن لے آندہ گیا، پکڑیا، آپ نے درمیان چو قرآن کھولیا، جڑا صفحہ کھولیا دیکھیا تو لکھیا سی تخت شجرہ، فرمایا جس شجر تھلے نانے نے عثمان واسطے بیت لئی سی نا اسے تھلے میری اونٹنی کلوتی ہوئی ہے، کیونکہ میں نو میرے رب دے قرآن نے راستہ دس دیتا ہے۔ غلام دوڑدا گیا اور اسی درخت تھلے کھڑی سی، اتنا رابطہ سی قرآن دا، صحابہ تے آل رسول اپنیاں گمیاں چیزاں بھی قرآن وچوں ڈھونڈ لیا کردے سن۔ میرے بھائیو مدینہ ہے، ولید دا دربار ہے، امام حسین کھڑے نے، کہندہ یزید دا خط آیا ہے، فرمایا تو پڑھ، میں یزید دا خط نہیں پڑھاں گا۔ انہیں خط پڑھیا اور عبارت ایسی کہ حسین کو لو بیت لے، اگر بیت نہیں کردہ تو سر کٹ کے بھیج دے۔ آپ نے فرمایا ولید تو خط پڑھ رہا سی، میں الحمد والناس تک قرآن نال مشورہ کر رہا سا، قرآن اجازت نہیں دیتی بے نماز دی بیعت دی، قرآن اجازت نہیں دیتی عیاش اور شرابی دی بیعت دی، اور نبی دا بیٹا، علی دا لال، فاطمہ دا نور نظر، حسن دا بھائی، وہ کدی بھی وہ کام نہیں کرے گا جدی اجازت قرآن نہ دے رہا ہوئے، میں کٹ جاواں گا، بیعت نہیں کراں گا۔ میرے بھائی اگر حسین نے قرآن نبی کو لو پڑھیا ہے، حسن نے بھی تے نبی کو لو پڑھیا سی نا، اگر حسین نے قرآن فاطمہ دی چولی چ بہ کے پڑھیا ہے، حسن نے بھی چوتھی پڑھیا سی۔ بھائی جس بیعت دی حسین نو قرآن اجازت نہیں دیتی، حسن نو کیویں دے دیتی؟ تو دا مطلب ہے حسن دا صلح کرنا وہ بھی قرآن دے مطابق سی، اور حسین دا ڈٹ جانا وہ بھی قرآن دے مطابق سی۔ تو قرآن نال رابطہ اتنا ہونا چاہیے، اسی کدی قرآن کولو مشورے نہیں منگے۔ قرآن کہندا ہے اے بندے تینوں پریشانی آ گئی، دکھ آ گئی تو سن اللہ دا حکم، فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبُّ، اپنے رب کو لو معافی مانگو، استغفار کرو، اللہ کو لو معافی مانگو، رب دی اگے چک جاؤ، پھر کی ہوئے گا؟ اللہ اولاد چاہی دیئے تے اولاد دے وے گا، پھل چاہی دے، رزق چاہی دے تے او دے وے گا، تے جب بارشاں رک گئیاں نے دعا کرے ہو تے اللہ او دے وے گا۔ ایک توبہ کرن دی وجہ تو، ایک رب دا بنن دی وجہ تو۔ ایک چھوٹا جیا واقعہ عرض کرنا چاہنا ہے۔ حضرت احمد ابن حنبل او امام کے جدی غیرت دی چلک اساں نے ویل چیئر تے بیٹھے خادم رضوی وچ دیکھی ہے۔ احمد ابن حنبل فرماندے نے کہ میں طلب حدیث وچ کہ ایک حدیث دا پتہ چلیا فلاں علاقے چ ایک عالم کول حدیث ہے تو میں چل پیا پیدل۔ فرماندے نے ایک دیہات وچوں گزر رہا سا تو عشاء دا وقت ہو گیا، میں نے سوچیا کہ اگے پتہ نہیں راستہ کیسا ہے، میں پہلی دفعہ جا رہے ہیں، جنگل ایک ویران ہے، آبادی ہے، کیسے اگے راستے نے اور رات ہو گئی ہے۔ تو میں اس علاقے دی مسجد وچ عشاء دی نماز پڑھی اور اتھی لیٹ گیا۔ اس علاقے دے امام صاحب آئے اور آ کے کہندے نے مسافر میں مسجد بند کرنی ہے تو باہر نکل۔ تو میں کہا بھائی کدی مسجداں بھی بند ہوئیاں نے، اگے مسجداں نہیں سن بند ہونیاں، ہن جدوں دے لوگ مہربانی کردے نے نا اندروں بلب لا لیندے نے پھر مسجداں بند ہو جاندے۔
ہن جدوں رب دے گھر وچوں بھی پکھے اتر جاندے نے تے پھر مسجداں بند کرنیاں پیندیاں نے. جس ملک وچ اسی رہ رہے ہیں نا میرے بھائیو بڑا عجیب جہا مزاج ہے. اتنے نا کولر دے نال گلاس رکھیے تے انہوں بھی سنگلی پانی پیندی. اسی نبی دے غلام اور ساڈی حالت ویکھو. حضور فرماندے نے کہ جنہیں ملاوٹ کیتی او دا میرے نال کوئی تعلق نہیں. اور دودھ دہی دی دکانیں پرچون دی دکانیں اور نبی فرما رہے نے جنہیں ملاوٹ کیتی او دا میرے نال تعلق ہی کونی. تے پورے پاکستان وچ جدے کولو پوچھو او کہے گا میں نبی دا عاشق ہاں تے خالص شے لب ہی نہیں رہی کدھر. بھائی تو دودھ دہی دی دکان پائیے نا ایک ہندو بھی تیری دکان تو سودا لوے تے اکھاں بند کر کے لے جاوے اے محمد دا غلام ہے, اے ملاوٹ نہیں کر سکتا. لیکن لوگاں نے نا جدوں ساڑھے راول پنڈی ساڑھے ہمسائے وچ نا دودھ ایک دن دے کے گیا تو لوگ جدوں ابال دے نے تے پہلے پون لیندے نے انہیں پونیاں تو وچ ملحف سی او نکلیا تے دوجے دن دودھ نو کہندا ہے بھائی 4 پیسے زیادہ لے لے کسی صاف نلکے دا پانی پا لیا کر چھپنا دا نہ پایا کر. مہربانی ہے تیری اسی پانی دی اجازت دے رہے ہیں تو پر کسی نلکے دا پا لینا چھپنا دا کیوں پیا پانا ہے وچ ڈڈو تے ملحف بھی نکلو. اور شاید وہ جڑا ملاوٹ کر کے دودھ ویچ دے سال بعد وہ بھی میلاد کر کے کہندا ہوئے گا خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی. اور نبی کہہ رہے ہیں ملاوٹ کرنے والے نال میرا تے تعلق ہی کوئی نہیں. تو جو بات میں کرنا چاہنا ہے انہیں کیا جی مسجد تو نکلو. میں کیا مسجداں تے بند نہیں ہونی ہیں. انہیں کیا جی میری مجبوری آج میں بند کرنی. فرماندے نے میں کیا میں تے تھی لیٹنے. اتنا بڑا امام لیکن تعارف نہیں کرایا. انہیں نا بازو تو پکڑیا اور گھسیٹ کے مسجد تو باہر نکال دیتا. تالا لگا کے چلا گیا. سامنے حمام کھلا سی. پہلے وقتاں چ نا حمام ساری رات کھلے رہندے سن کیونکہ گھراں وچ غسل خانے نہیں سن ہوندے. حمام تے جا کے بیٹھ گئے. تھوڑی دیر گزری تو حمام والے نے کیا مسافر میں حمام بند کرنا ہے میرا کوئی کام ہے. میں باہر نکل گیا. کوئی جانو نہیں کوئی واقف نہیں. میں گلی کھڑو کے نہ سوچیا چلو قرآن تے غور کر دیں حدیث تے غور کر دیں حضور تے درود پڑھاں گے فجر ہو جائے گی نماز پڑھ کے پھر اگے چل پاواں گے. فرماندے نے میں کھڑا سا تو چند لمحے گزرے کوئی آ رہے آسی مگر انج آ رہے آسی ایک قدم چک کے اگے رکھ دے تو کہندا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. میرے کول آ کے رکیا. انہیں سلام کیتا. میں جواب دیتا. کہندا ہے کیوں اتھے رکے ہو کون ہو تسی. میں کیا مسافر ہاں رات گزارنی ہے. تے مسجد دے قریب گلیچ کھڑا ہو گیا. انہیں کیا نہیں ایسی بات نہیں تسی آؤ میرے نال. میں نان بائیاں میرا تندور ہے. میں جا کے ان صبح واسطے نہ انتظام کرنا ہے. صبح لوگ آ کے روٹیاں لے کے جان گے. آؤ میرے مہمان بن جاؤ. وہ میں نو نال لے کے چل پیا تے ہر قدم تے استغفر اللہ پڑھدا گیا. انہیں روٹی میرے واسطے پکائی تے تاں استغفار پڑھ رہے ہے. انہیں میرے سامنے رکھی تے تاں استغفار پڑھ رہے ہے. میرے کول بیٹھ گیا تسی کھانا کھاؤ تے وہ استغفار کر رہے سی. فرماندے نے میں کیا کھانا بعد کھاواں گا پہلے 10 اتنا وظیفہ پیا کردا ہے ایدا کوئی بدلہ بھی ملے ہے. فرماندے نے جدوں میں گل کیتی نا تے انہیں کیا مسافر کی پوچھدا ہے. جدوں دا یہ وظیفہ استغفار والا شروع کیتا ہے نا زندگی دا کوئی کام اڑیا ہی نہیں. جتنیاں رکاوٹاں سن ساریاں ہٹ گئیاں. میرے دل وچ جتنیاں خواہشاں سن ایک خواہش تو علاوہ ساریاں پوریاں ہو گئیاں. ایک خواہش ہے اجی وہ پوری نہیں مگر یقین ہو جائے گی. فرماندے نے تجسس ہویا. میں کیا اگر کوئی چھپانے والی نہیں تے میں نو دس سکدا ہے کہ جیڑی خواہش سی وہ پوری نہیں ہوئی وہ کیڑی ہے. کہنے لگا جی چھپانے والی کوئی نہیں. میں اتھے رہنا ہے مزدوراں روٹیاں لگانا ہے تندور تپانا ہے. تے میں نو پتہ چلے ہے بغداد وچ ایک عالم دین ہے او دا نام احمد ابن حنبل ہے. انہیں قرآن پیچھے مارا بڑیاں کھادیاں نے. وہ ڈٹ گیا بادشاہاں نال ٹکر لے گیا ہے اور انہیں قرآن دی عزت تے پہرا دیتا ہے. میں سنے ہیں نبی پاک امام شافی دے ذریعے او دے والا اپنا سلام بھی بھیج دے ہوندے نے. وہ شان والا ہے. میرے دل دی بڑی خواہش ہے کدی میری اکھاں اس نو ویکھ لین جنہیں قرآن تے پہرا دیتا ہے. کدی میں او دے نال سلام لے لواں جنہیں قرآن تے پہرا دیتا ہے.
کہ میں کئی باری عرض کیتی ہے اللہ میں غریب بندہ جاواں گا 2-3 دن لگ جان گے بچیاں دا روزگار رک جائے گا کدی انج کر انہوں میرا مہمان نہیں بنا دیندا کدی انہوں لے کے آتا کہ میں انہوں اپنا مہمان بناواں میں اودی خدمت کراں فرماندے نے میری ہنسی نکل گئی وہ کہندا تو کیوں ہنسیا ہے میں کہیا میں ہنسیا اس وجہ تو ہن سمجھ آئی اج رب نے سارے بوئے بند کیوں کروائے نے مسجد کدی بند نہیں سی ہوئی اج بند ہوئی حمام کدی بند نہیں سی ہویا اج بند ہویا مینوں گھسیٹ کے مسجد تو نکالیا گیا کہن لگا کی مطلب میں کہیا میں احمد ابن حنبل ہاں اج استغفار نے مینوں گریبان تو پکڑ کے تیرے تک پہنچا دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری صوفیاء نے اس واقعہ دے تحت لکھیا بندیا کوئی مشکلہ آ گئیاں نے ایک باری وہ دے دروازے تے دستک دے استغفار کر توبہ کر بیٹی دا رشتہ نہیں پیا ہوندا ایک باری وہ دے دروازے تے دستک دے نوکری نہیں پئی لگدی او کہنا نا رحمتاں رس گئیاں نے برکتاں رس گئیاں نے کی ہو گیا ہے او ذرا وہ دے دروازے تے دستک دے تو ایک باری او دا بن جا اور رسیا رزق بھی گریبان تو پکڑ کے واپس لے آئے گا اور رسیا رحمتاں بھی لے کے آئے گا پر شرط وے غیر واللو منہ موڑتے صرف ادھے وال تیرا منہ ہونا چاہیے جدوں تو اس دا بن جائے گا تو پھر وہ اپنے نوکرانو ذلیل نہیں ہون دیندہ اپنے بندیانو رسوا نہیں ہون دیندہ زمانہ ویکھو حکومت یزید دی سی عزت حسین پا گیا حکومت مامون دی سی عزت احمد ابن حنبل پا گیا حکومت اکبر دی سی عزت مجدد الفسانی پا گیا حکومت انگریز دی سی عزت احمد رضا بریلوی پا گیا مہری علی شاہ پا گیا او حکومت عمران خان دی سی عزت خاتم رضوی پا گیا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تیرا کرم جو شائزی وقار ہو جائے گدائے خاک نشی تاجدار ہو جائے کرشم اس کی کریمی کے دیکھنے ہوں اگر تو گنہگار ذرا شرمسار ہو جائے تو جدوں قرآن نال رابطہ جڑ جائے گا نا تو پھر صحیح میلاد منان دی چس آئے گی بھئی قرآن تساں نے میلاد منایا دیگا بھی دین دے ہو سبیلہ بھی لگان دے ہو خرچ بھی کر دے ہو تو میلاد والے واسطے کتنے قرآن تحفے پیش کر دے ہو قرآن ہے ہی نہیں محفل میں تحفہ ہے ہی نہیں دوسری چیز وَيُزَكِّيهِمْ حضور دا میلاد اس وجہ تو ہویا کہ تزکیہ کیتا جائے تزکیہ کہندے نے دل دی صفائی نو سابن مل مل کے جدوں چہرہ صاف کیتا جاوے انہوں صفائی کہندے نے تزکیہ نہیں کہندے بار بار ناتا جائے انہوں جسم دی صفائی کہندے نے تزکیہ نہیں کہندے کنا چو دنداں چو میل نکالی جائے بھائی اس صفائی ہے تزکیہ نہیں تزکیہ دل ستھرا ہو جائے ابو لاب نا انہوں ابو لاب کیوں کہندے نے ایک گلاں اودیاں سرخ انار دیاں طرح سا چٹے دودھ رنگ دا سی اتنا خوبصورت سی کہ انہوں ابو لاب بکھدے انگارے دا باپ کیا گیا یعنی اتنا سونا سی انہوں ابو لاب کیا گیا لیکن کیونکہ اتو سونا سی دل کالا سی تے جہنم دا ایندھن بن گیا ایک بندہ حبش دا کالا آیا سی پر دل مصطفیٰ کو لو صاف کرا بیٹھا او دا نہ آوے تے پیران دے نل چک جاندے نے کیوں بلال نے محمد کو لو صفائی کروائی ہوئی سی تو جدوں دل صاف ہو جائے چہرے دی صفائی چھوڑ کپڑیاں دی صفائی چھوڑ صفائی نصف ایمان ضرور ہے لیکن جو میں عرض کرنا چاہنا ہے چہرہ کپڑا صاف رکھ لیکن صرف انہاں تے فوکس نہ کر دل دی صفائی پنجابی والا کہندہ بارو مل مل توندیے کدی اندرو ویچا تو بار دا تونا کی کرے جد اندر صاف نہ ہو اور کسے نے کیا سی ایک بزرگ نو کوئی وظیفہ دسو میں حضور نو دیکھنا چاہنا ہے حضور میرے دل وچ آ جان فرمایا وظیفیاں دا کم نہیں دل ستھرا کر فکر کرتا میرے دل کی
وہ یہیں آ جائے گا بن گیا جس دن مکہ خود ہی مکی آ جائے گا. حضور نے تزکیہ فرمایا. اچھا دل صاف ہونا کیوں ضروری ہے؟ بڑی توجہ نال سنیو. دل صاف ہونا کیوں ضروری ہے؟ ایک دل ستھرا ہو جائے نا، ہتھاں دا گناہ بھی ختم ہو جائے گا، اکھاں دا گناہ بھی ختم ہو جائے گا، کناں دا گناہ بھی ختم ہو جائے گا، پیراں دا، زبان دا، سوچاں دیاں برائیاں سب ختم ہو جان گی. کیوں؟ دل انسانی جسم دا وزیر اعظم. اے باقی جو ہاتھ، اکھاں، پیر، اے نیچے کابینہ ہے. کابینہ وہی کر دیئے جو وزیر اعظم حکم دیندہ ہے. زبان نے نا ادوں کھانا ہے، چکھنا ہے، دنداں ادوں چبانا ہے جدوں دل کرنا ہے. چھوٹے گوشت نو روسٹ کر کے بھی رکھیا جائے نا، ایک بندہ نہیں پیا کھاندا، پوچھو کیوں نہیں کھاندا، کہندا ہے دل نہیں. انجی ہے نا. تے جدا دل کر پوے پاویں رجیا ہوئے، حیضہ کرا لوے گا، کھاوے گا ضرور. بھائی کیوں کھا دے رجیا سی وہ یار دل کر پہ. گل سمجھ آ گئی ہے نا. کھانا وہ ہے جو دل کرنا ہے. اچھا تو اتنا وقت ضائع کیتا جا کے اتھے میچ ویندا رہیا جی دل کر پیا. باپ بیٹے نو مار کے پوچھدا ہے سین میں کیوں گئے ہیں؟ ابا دل کر پیا. ملاوٹ کیوں کردا ہے؟ چھپ کے بندہ دل کر رہے ہے. غیبت کیوں کردا ہے؟ دل کر رہے ہے. کیونکہ دل ہو گیا ہے آوارہ. تے جدوں دل آوارہ ہو کے ناپاک ہو جاوے نا تو ادھی خباثت پورے وجود وچ آ جاندی ہے. ہاتھ پھر جدوں رشوت لین گے تو پتہ نہیں چلے گا، سود دا کم کرن گے پتہ نہیں چلے گا. دل گندا ہو گیا ہے. کان غیبت سن کے مزہ لین گے، جھوٹ سن کے مزہ لین گے، گالیاں سن کے مزہ لین گے، گندے لطیفے سن کے مزہ لین گے، کیونکہ دل گندا ہو گیا ہے. قدم چل چل کے نا کنجری دے اڈے ول جان گے، طوائفہ دے رقص ول جان گے، کیونکہ دل گندا ہو گیا ہے. میدا حرام ہضم کرن لگ پوے گا کیونکہ دل گندا ہو گیا ہے. سوچاں اتنیاں گندیاں ہو جان گیاں کہ خواب بھی گندے ہو جان گے کیونکہ دل گندا ہو گیا ہے. ہن دل دی صفائی دا ایکو ہی طریقہ ہے، انہوں شریعت دیاں لگاماں چاڑ کے تے محمد کریم دے حوالے کر دے. اپنے دل دا حکمران مصطفیٰ نو بنا لے، اپنے دل دا اختیار نبی نو دے دے. ہن دل نو اپنی مرضی نال نہ چلا، ہن دل نو نبی دی مرضی نال چلا. جدوں دل نبی دے قبضے چاہ گیا کہ نبی رحمت دی نظر پا کے جدوں تزکیہ فرمان گے پھر دل گندا نہیں رہے گا. حضور یسرب پیر رکھن تے ادھی خاک بھی خاک شفا بنا کے مدینہ کر دیندے نے. حضور جتھے توجہ فرمان اتھے رحمتاں آ جاندیاں نے. تو جدوں تیرا دل ستھرا ہو گیا ہن زبان جھوٹ نہیں، ہن نبی تے درود پڑھدی ہوے گی کیونکہ دل ستھرا ہو گیا ہے. ہن قدم سین میں نہیں مسجد جان گے کیونکہ دل ستھرا ہو گیا ہے. تو دل ستھرا ہونا اتنا ضروری ہے. پورا بندہ صاف ہوتا ہو جاندہ جے اگر مٹھی برابر دل صاف ہو. تو اسی وجہ تو فرمایا وَيُزَكِّيهِمْ یار تاں پہ جیا ہے کہ تہاڈا تزکیہ کرے. اچھا دیکھو اللہ اپنا نور معرفت عطا کرنا چاہتا سی کہ میں دلاں وچ اپنی معرفت دا نور رکھ دیاں. ساڈے ہاں نا جدوں دودھ آ جاندا ہے نا، چاہے گھر دے جانوراں دا ہووے یا کوئی دودھ ہی دے جاوے، تو جس برتن وچ ابالنا ہوندا ہے نا، جدے وچ رکھنا ہوندا ہے، پہلے انہوں توندے نے، توتا ہوئے تو عورتاں پھر بھی صاف کر دیاں نے. کیوں؟ دودھ دے رزق کے اللہ دا نور ہے، یہ رکھنا تے برتن صاف ہونا چاہیے ہے. گندے برتن وچ تسی تے میں دودھ نہ رکھیے تے رب گندے دل وچ نور کی میں رکھ دیندا، اپنی معرفت کی میں رکھ دیندا. فرمایا محبوبہ ذرا تسی جاؤ نا تے تسی دل ستھرے کر دے جاوے ہو، میں اپنا نور عطا کردا جاواں گا. تسی دلاں دی صفائی کر دے جاوے ہو، میں اپنی معرفت عطا کردا جاواں گا. تے میں اپنی معرفت انہوں ہی دینی ہے جڑا دل تیرے کولو ستھرا کرائے گا، جدے دل وچ تیری محبت ہوئے گی. ان حضور نے عرب دے معاشرے نو کس طرح بدلیا، تزکیہ کس طرح کیتا. جس معاشرے وچ بیٹی دفن ہوندی سی نا، حضور نے اتھے 4 تیاں سینے لا کے فرمایا جیڑا انج تیاں نال پیار کرے گا انہوں رب جنت وچ میرا ساتھی بنا دے گا. اور ساڑھے ہاں کئی بندے میلاد مناندے نے اور سال ہا سال تو خاندانی طور تے نسلہ تو میلاد منا رہے ہیں، لیکن تی جم پوے تے منہ سج جاندہ ہے. بھائی اگر تو تی دے جمن تے منہ سجایا نا تو میلاد منائی نہیں. تیاں دا حق کدی نہ ماری.
اور ساڈے ہاں جمدیاں دھی دا حق ماریا جاندا ہے، دھی جمدی جاندی ہے تے او دا حق ماریا جاندا ہے۔ کس طرح؟ پتر دے جمن تے لڈو ونڈے سن، دھی دے جمن تے کیوں نہیں ونڈے؟ جیڑا دھی دے جمن تے خوش نہ ہوئے او پہلے دھی دا حق ماردا ہے خوشی نہ کر کے۔ بات سمجھ آ گئی ہے نا؟ تو نبی پاک نے تزکیہ فرمایا۔ آؤ تانوں میں ایک بات دساں، حاتم تائی دا نام تو تساں نے سنیا ہوئے گا، زمانے وچ سخاوت دیاں کہانیاں مشہور نے دیاں، کچھ تو کتاباں کہانیاں لی ملدیاں نے، کچھ علماء دین نے اپنی کتاباں، حضور ضیاء الامت نے ضیاء النبی شریف وچ بھی اودی سخاوت دا ایک واقعہ لکھیا ہے۔ حاتم تائی نے حضور دا زمانہ نہیں پایا، حضور تو پہلے اعلان نبوت تو پہلے، حضور تو پہلے حاتم تائی مر گیا سی۔ حاتم تائی دا بیٹا اور اودی بیٹی نے حضور دا زمانہ پایا، کیونکہ کفار دا ماحول سی اور دل وچ نفرت سی۔ ایک قبیلے نال مسلمانہ دی جنگ ہوئی تو حاتم تائی دا قبیلہ بھی نال شامل ہو گیا۔ حاتم تائی دا قبیلہ، او دا بیٹا، او دی بیٹی، او بھی مسلمانہ دے خلاف جنگ واسطے نکلے۔ اللہ نے اپنے محبوب نو فتح عطا فرمائی، کچھ کافر مارے گئے، کچھ نس گئے، کچھ پکڑے گئے۔ نسن والیاں وچ حاتم تائی دا بیٹا عدی بن حاتم بھی سی، اور قیدی ہون والیاں وچ حاتم تائی دی بیٹی سی جو قیدی ہو گئی۔ ان قیدیاں نو جدوں مدینہ پاک لے آیا گیا، حضرت خالد ابن ولید نے قیدیاں نو حضور دے سامنے پیش کیتا۔ اس محفل وچ آن والو قیدی بن کے حاتم تائی دی بیٹی جدوں حضور دے سامنے آئی نا، میدان جنگ تو پکڑی گئی سی، کافر دی بیٹی سی، خود بھی اجے کفر وچے، دوپٹہ کوئی نہیں، سر دے بال ننگے نے۔ کافر دی بیٹی دا ننگا سر دیکھ کے نہ میرے نبی کولو رہا نہ گیا، اپنے کندھے تو او چادر جدیاں قسماں میرا رب قرآن وچ فرماوے اتار کے نہ او دے سر تے کرا دیتا۔ حیران ہو کے کہندی اے محمد کریم، میں تہاڈا کلمہ نہیں پڑھیا، تسی مینوں اتنی عزت کیوں دے رہے ہو؟ فرمایا بیٹا کلمہ پڑھ یا نہ پڑھ یہ الگ بات ہے، میری تو تعلیم یہی ہے، دھی دھی ہوندی ہے، بھاویں اپنی ہوے بھاویں غیر دی ہوے۔ اور اسی میلاد منان والیاں دی اے حالت ہے کہ ساڈے محلے اور گران دی لڑکی جدوں گلی چو گزر دی ہے نا تے کتے کولو نہیں ڈر دی، اپنے گران دے نوجوان کولو ڈر دی ہوندی ہے، کیونکہ انہاں صرف چسکے پورے کیتے نے، میلاد نہیں منایا۔ میرے آقا نے فرمایا دھی دھی ہوندی ہے، بھاویں اپنی ہوے بھاویں غیر دی ہوے۔ جدوں انہیں ویکھیا نا اتنے کریم نے تو کہندی ہے اتنی مہربانی کیتی جے، ایک مہربانی اور نہیں کر دیندے؟ فرمایا دس۔ کہندی ہے شام دے قریب ایک جگہ تے میرا بھائی اتھے نس گیا، میں اپنے بھائی کو جانا چاہتا۔ امام الانبیاء نے فرمایا بیٹا جنگی قیدی ویسے ان چھوڑے نہیں جاندے، یا انہاں نوں بیچ دیتا جاندا ہے، یا فدیہ لے کے آزاد کیتا جاندا ہے، یا انہاں نوں غلام رکھ لیتا جاندا ہے، لیکن میرے دروازے دا منگتا بھی خالی نہیں گیا۔ میں اپنے غلامہ دی ڈیوٹی لگا دینا ہے کہ تینوں تیرے بھائی کو چھوڑ آن دے۔ چند نوجوان صحابہ نو حضور نے فرمایا انہوں چھوڑیا۔ رستے بچنا جنگل تو بھی گزرنا سی تے سیراں تو بھی گزرنا سی، کچھ پہاڑ بھی سن، آبادیاں بھی سن، ویرانے بھی سن۔ اکیلی نوجوان لڑکی اور چند حضور دے غلام چھوڑن جا رہے ہیں۔ جدوں کئی دنوں دے سفر تو بعد وہ اپنے بھائی کو پہنچی نا تو عدی بن حاتم نو پتہ چلیا کہ میری بہن نو محمد دے غلام چھوڑن آئے نے صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ انہیں بہن نو الگ بلا کے کیا پہلے 10 رستے کتنے دنوں دا سفر سی، انہاں کوئی بدتمیزی تو نہیں کیتی، میں انہاں نو زندہ نہیں جان دیاں گا واپس، میں نو 10۔ بہن نے تھپڑ منہ تے مار کے کیا غور نال سن، میں سکے پھرا کو اتنی محفوظ نہیں جتنی محمد دے غلامہ کو محفوظ ہے۔ میں عرب دی بیٹی، میں عرب وچ رہن والی، میں عرب دی عادات تو واقف ہوں، پر میں سارے رستے سوچ دی آئی ہاں انہاں جوانہ دا تزکیہ محمد نے کیسا کر دیتا ہے، انہاں اتنے راواں وچ میرے ول اکھ اٹھا کے بھی نہیں ویکھیا۔ میں کوئی گل کیتی ہے تو ایک ہی آواز آئی ہے بہن کی گل ہے، انہاں بہن تو تھلے بات بھی نہیں کیتی، اور ادھی پتہ ہی میں تیرے کول کیوں آئی ہاں، میں رہن نہیں آئی، کاش تو منظر ویکھ لیندا جدوں ایک قیدی بن کے میں پیش ہوئی سا اور میرے ننگے
ننگے سر تے انہیں اپنی چادر رکھی سی تو میرے دل نے آکھیا جھک جا قدمہ چ گر جا کلمہ پڑھ پر میں دل نو سمجھایا رک جا تھوڑا صبر کر میں کلیاں کلمہ نہیں پڑھنا ایک باری میں ویر نو لے کے آواں بہن بیڑا دوویں محمد دے غلام بنا دے اے ویرا چل تینوں لینا آئیاں زمانے جتنا قریب کوئی نہیں ملے گا اتنا حسین کوئی نہیں ملے گا اتنا پیارا کوئی نہیں ملے گا اتنا اخلاق والا کوئی نہیں ملے گا اور تو لوگاں دیاں گلاں سنیاں نے جا کے ویکھتے صحیح تیری نظر پہندی جائے گی اور تیرا دل آکھے گا مکھ چند بدر شاشانی ہے متھے چمکدی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہن مد بریاں تیرا دل کہے گا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جا لڑیاں او کوئی کباری او دا چہرہ ویکھ تیری نظر چہرے تے نہیں رہے گی تو ویکھ کے کہے گا تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھیں کون نظروں میں جچے دیکھ کے طلبہ تیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ شان مصطفیٰ ملاد مصطفیٰ کوئی باتیں بھی نہیں ہے جو رب کو ٹکٹ ملے ٹکٹ ملنے سے خدا نہ ملا خدا نہ ملا مصطفیٰ نہ ملا مصطفیٰ نہ ملا تو خدا نہ ملا وہ باتیں بھی نہیں ہیں وہ اپنے نصیبوں کو جگاتے بھی نہیں ہیں جس میں آقا کے پسینوں کی خوشبو تو نہیں ہے صحیح باتیں ہیں جس میں ولی کی محبت ہے بارک اللہ بارک اللہ یا رسول اللہ بارک اللہ تو حضرات گرامی گھر جا کے نا تھوڑی دیر جدوں لنگر شنگر کھا کے جاؤ گے نا تو اپنا موبائل نکال کے تنہائی وچ دیکھ لینا اگر موبائل وچ کوئی فلماں دے گانے پے نے تو پھر دل ستھرا نہیں اگر کوئی مجریاں دے کلپ پے نے تو دل ستھرا نہیں کیونکہ موبائل وچ تو کوئی جمع کرایا تے بھی سیو کیتا ہے جو دل چاہتا سی دل اگر گانے چاہتا ہے تو ستھرا نہیں تیرے موبائل دی سکرین آن ہوئے تو کم از کم گنبد خضرا دا نظارہ تے نظر آنا چاہیے تو اپنے آپ میں بدلو اور آخری جو پیغام ہے کیونکہ 11:15 بیان ختم کرنا سی لیکن بھائی نے فرمایا کہ 12 بجے تک لے چلو تو 12 میں کیونکہ 7 گھنٹے کا سفر بھی کرنا ہے اور صبح پھر میں نے 4 بیان کرنے میں تو توجہ فرمانا گھڑی بھی میں خود چلانا ہے تو آخری پیغام اس دفعہ سی 1500 سالہ جشن ولادت منا رہے ہیں تھوڑے میرے آقا نو نا 1500 سال ہو گئے نا دنیا تے آیا 1500 سالہ 100 سال کا جڑا ہوندا ہے نا جشن وہ خوش نصیب نسلاں مناندیاں نے 1400 سالہ جڑا سی نا جشن وہ پتہ نہیں ساڈے پردادے سن یا لکڑ دادے سن کنا منایا سی 1600 سالہ جشن ہن ساڈے پوتریاں دے پوترے ہون گے یا کون ہون گے اگے نسل چلے گی تو پتہ چلے گا تو 100 سال بعد جڑا ہوندا ہے نا جشن وہ خوش نصیب نسل ہوندی ہے جو اپنے خاندان وچوں مناندی ہے اساں بتیاں لا کے تے ہر واری منایا جشن چڑیاں بھی لائیاں ہن بھی لاؤ لیکن اس واری نہ تھوڑا جیا الگ کر کے جشن منائیے ربیع الاول ختم ہون تو پہلے 1500 سالہ جشن ولادت دی خوشی چ جنہ داڑھی نہیں رکھی وہ داڑھی رکھ تاکہ تو گلی پھردا ہوے نا تو غیر بھی ویکھے اس واری انہیں مصطفیٰ دا میلاد منا کے نبی دی سنت چہرے تے سجا لئیے اگر کسی دی بہن ناراض ہے تو ربیع الاول ختم ہون تو پہلے صلح کر لوے حق مارے ہے حق دے دے وے کسی دا بننا بنے ہے واپس کر دے وے کیوں کیا یہ سارا کچھ تاں پیا کردا ہے میں مصطفیٰ دا میلاد منا رہا ہاں ماں باپ کو معافی منگو سچی توبہ کرو اور اگر ربیع الاول گزر گیا اور مسجداں دی تعداد نہ بڑی نمازیاں دی مسجداں وچ تو پھر میلاد نہیں منایا محفل صلاۃ و سلام دعا ہوئے گی میں نے پہلے عرض کیتا ہے بہت لمبا میرا سفر ہے اور پھر سیلاب دی وجہ تو تواڈے علاقے دے جو راستے بھی متاثر نے ایک ہی راستہ کھلا ہے ایک دعا کرو کہ جو سیلاب وچ پریشان نے اللہ رب العزت انہاں دی مدد فرمائے اس سیلاب کی تو بات نہیں پہلے ایک دفعہ سیلاب آیا سی تو کسی شاعر دے علاقے وچ نا بہت نقصان ہویا کہ انہیں ایک کلام لکھیا سی اج بھی کوئی منظر پیش ہو رہا ہے وہ کہندا سی کہ مال مویشی ڈنگر رڑ گئے کھرلی قلعے چھپڑ رڑ گئے ٹوٹ گئے کاواں چڑیاں دے گھر ٹالی بیری کچڑ رڑ گئے پنڈ دی وڈی مسجد ڈہ گئی دریاں پارے ممبر رڑ گئے اور دھی رانی دے ویاہ لئی سانبے بالن بکسے بستر رڑ گئے دھی رانی دے ویاہ لئی سانبے بالن بکسے بستر رڑ گئے
اور کی دساں نقصان دی قیمت ہیریاں ورگے پتر رونے جو نقصان ہویا ہے اللہ تعالیٰ انہوں نے صبر دے وے اور اللہ اس مشکل وقت بھی ساڑھے ملک پاکستان دی خیر فرمائے اللہ تعالیٰ دارین دیا عزتاں عطا فرمائے بس آپ صلاۃ و سلام کرو میں نے تھوڑا جا راستہ دے دیو میں سب نے سلام کرنا ہے لیکن میرا وقت بچ جائے گا آخر دعوانا الحمدللہ مصطفیٰ